بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما يا رب زدني علما يا رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون، إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم.
إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، برائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، ان الذین فتنوا المؤمنین والمؤمنات ثم لم يتوبوا فلہم عذاب جہنم، بے شک وہ لوگ جڑے مرد نے مومنہ دے اندروں یا عورتاں نے مومنہ دے اندروں اے تکلیف دین اور اللہ دے کولوں توبہ نہ کرن تے اللہ پاک انہاں نوں جہنم دے اندر ڈال دیں گے۔ پھر دوسرے مقام تے اللہ پاک نے اعلان فرمایا، وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ، مومن امت اس چیز دا خیال کرن کہ ظالم جڑا عمل کر رہا ہے اللہ پاک اس عمل نو چھوڑ دیں گے، بلکہ اللہ پاک فرما دینے انما یؤخرہم لیوم تشخص فیہ الابصار، اللہ پاک ایک خاص وقت تک ظالم نو مہلت عطا کر دیں دے۔ موجودہ صورتحال تمام احباب دے سامنے ہے، کس قدر مسلمانہ تے زیادتی خصوصاً غزہ فلسطین دے اندر گزشتہ جمعہ دے خطبہ دے اندر مسجد اقصی دی فضیلت اور مسجد اقصی دے متعلق، قبلہ اول دے متعلق کچھ باتاں عرض کیتیاں سن۔ مسجد اقصی کائنات دے اندر تین جڑے بڑے مذہب جنہاں نوں منیا جاندا ہے، جنہاں دے اندر مسلمان، عیسائی اور یہودی، یہ تینوں مذہب جڑے نے اپنا معتبر مقام جڑا ہے مسجد اقصی نوں سمجھدے نے۔ عیسائی بیت المقدس، مسجد اقصی اس میں اس واسطے معتبر سمجھتے ہیں کہ اس جگہ تے حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش ہوئی اور اسی جگہ تو حضرت عیسیٰ علیہ السلام نو آسمانہ تے اٹھایا گیا۔ مسلمان مسجد اقصی دی جیڑی فضیلت میرے محبوب پیغمبر نے فرمائی کہ کائنات دے اندر مسلمانہ واسطے تین مقامات نے، پہلے نمبر تے مسجد حرام بیت اللہ، دوسرے نمبر تے مسجد نبوی مدینہ منورہ، اور تیسرے نمبر تے میرے محبوب پیغمبر نے فرمایا بیت المقدس مسجد اقصی ہے۔ انہاں دی طرف اگر انسان سفر کرے تے اللہ پاک اجر و ثواب بھی عطا فرما دے۔ یہودی جڑے نے انہاں دے نزدیک قیامت دے قرب اسے جگہ تے انہاں دا مسیحا دجال جڑا آئے گا اور انہاں نو بچائے گا۔ نبی صلی اللہ علیہ وسلم تو قبل جتنے نبی آئے، جتنے انبیاء کرام نو اللہ پاک نے معبوس فرمایا، ہر نبی دا مسکن اور ٹھکانہ فلسطین بیت المقدس جس نو قدس کیا جاندا ہے،
عبرانی زبان دے اندر یروشلم اور عربی زبان دے اندر عشق قدس کیا جاندا ہے کہ پاک جگہ ہے، ہر نبیاں دا مسکن رہا، ہر نبی جڑا ہے اس جگہ تے آندا رہا، اور میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی جگہ تے تمام انبیاء کرام دی امامت کرا کے امام الانبیاء بن گئے، اور یہ مقام مسلمانہ واسطے ابتدائی 17 ماہ جڑے نے قبلہ دی حیثیت رکھدا ہے، قبلہ اول دی حیثیت رکھدا ہے۔ اس وقت پوری دنیا تے 57 اسلامی ریاستہ 57 اسلامی ملک موجود نے، جنہ دے اندروں اکثر ایٹمی طاقت، اور اگر وہ چاہن تے پوری دنیا تے حکومت کر سکتے نے، اتنی طاقت موجود ہے۔ اگر میں اپنے ہی ملک پاکستان دی بات کراں، طاقت اور قوت دی بات کیتی جائے، گزشتہ ایام دے اندر پوری دنیا دے ممالک دی فورسز اور فوج دا موازنہ کیتا گیا۔ پاکستانی فوج پوری دنیا دے پہلے نمبر دے اندر ہے۔ پاکستان دیاں ایجنسیاں، سیکورٹی ادارے اپنی کارکردگی دے اعتبار دے نال پوری دنیا دے اندر مننے جاندے نے۔ اگر پاکستان دی قوت دی بات کیتی جائے، اللہ پاک نے ایٹمی صلاحیت دے نال پاکستان نو نوازیا۔ اگر اس ملک دے رہن والے باشندیاں دی بات کیتی جائے، ساڑے دلاں دے اندر جہاد دی محبت سرشار ہے، اور تاریخ اس بات دی گواہ ہے، جس موقع تے پاکستانی قوم جہاد واسطے نکلی ہے، 65 دی جنگ ہوئے، پاکستانی عوام جڑی ہے ہر جگہ تے انہاں دے دلاں دے اندر جہاد دی محبت موجود ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جس قوم دے اندر جہاد دا جذبہ موجود ہوئے، اللہ اس قوم نو تباہ نہیں کریا کر دے، اللہ پاک اس قوم نو بقا عطا کر دیا کر دے۔ اسی طرح دیگر دوسری اسلامی ریاستاں موجود نے، اور اس وقت فلسطین، مسجد اقصی، قبلہ اول دا معاملہ ہے۔ کوئی مسلمان اپنی زبان دے اندروں بیان نہیں جاری کردا، کوئی اسلامی ریاست دا سربراہ فلسطینیہ دے حقوق دی بات نہیں کردا، اگرچہ لوگ اپنی مدد دے تحت شٹر ڈاؤن ہڑتال، مظاہرے، احتجاجات، حالانکہ اگر دیکھا جائے تو انہاں دا کوئی فائدہ ظاہری طور تے نظر نہیں آندا، لیکن ایک فائدہ اگر میڈیا دے اعتبار دے نال دیکھا جائے تو وہ خبر جڑے مظاہرے، شٹر ڈاؤن ہڑتال کرنا، احتجاج نو ریکارڈ کرنا، سوشل میڈیا دے ذریعے پوری دنیا تے جس وقت اس خبر نو دیکھا جاندا ہے، اس دی ریٹنگ بڑھ جاندی ہے، لوگاں دی نظر دے اندر بات چلی جاندی ہے کہ فلاں ملک دے اندر، فلاں علاقے دے اندر لوگ فلسطینیہ دے حقوق واسطے نکلے نے، کھڑے ہوئے نے۔ انہاں دے دل دے اندر انہاں مسلمانہ، ان حد مسلمان جنہ تے ظلم و زیادتی، بربریت اور انہاں نے شہید کیتا جا رہا ہے، انہاں دے او ٹھکانے، سکول، ہسپتال اور خاص جڑے رفائی اداریاں نے انہاں دے اوپر بم پھینکے جا رہے نے، اور یہی یورپ دے لوگ جڑے مختلف این جی اوز دی شکل دے اندر اپنے آپ نو دنیا دے اندر بڑے اعلیٰ کردار والے ثابت کرنا چاہتے ہیں کہ پوری دنیا دے اندر انسانی حقوق دی این جی اوز موجود نے،
اگر تے کوئی معاملہ کسی اسلامی ریاست دے اندر پیش آ جائے تے اسلامی حقوق دیاں تنظیماں کھڑیاں ہو جاندیاں نے، لیکن تسی اندازہ کر سکتے ہو کہ فلسطین دے اندر کس قدر قتل عام کیتا جا رہا ہے، فلسطینیاں دی نسل کشی کیتی جا رہی ہے۔ آج اگر سوال کیتا جائے پوری دنیا دے اندر، یورپی یونین دے اندر جڑی انسانی حقوق دیاں تنظیماں نے جڑے اپنے آپ نو انساناں دے حقوق واسطے کھڑا ہونا پسند کردے نے، وہ آج کس جگہ تے نے؟ کسی این جی او نے، کسی انسانی حقوق دی تنظیم نے فلسطین واسطے آواز اٹھائی؟ بالکل نہیں۔ اللہ رب العالمین فرماندے نے قرآن پاک دے اندر کہ جیڑا ظالم ظلم کر دے، اللہ پاک اس بندے دی رسی نو ٹلی چھڑ دیندے نے اور ایک وقت تک مؤخر کر دیتا جاندا ہے۔ اور اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے والا، تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون انما يؤخرهم لیوم تشخص فیہ الابصار۔ اللہ پاک فرمان دینے کہ ظالم دی اسی رسی نو ٹیلا چھوڑ دینے انما یؤخرہم، اس دے معاملات نو مؤخر کر دینے یہ دے اندر دو باتاں نے۔ ایک جڑی گزشتہ جمعہ دے اندر محبوب پیغمبر دی حدیث نو ذکر کر چکے اللہ پاک دے پیارے حبیب پیغمبر فرمان دینے، مسلمان کا جسد واحد، مسلمان ایک جسم دی مانند نے، اگر کسے دے جسم دے اندر ایک کنڈا چھپ دائے تکلیف سارے جسم دے اندر محسوس کی جاندی ہے۔ اللہ پاک دیکھنا چاہتے نے ظلم کرن والا ظلم کر رہا ہے، لیکن مسلمانہ دے دلان دے اندر تڑپ کس قدر موجود ہے۔ اور دوسرے نمبر تے اللہ پاک ظالم نو کھلی چھوٹ دے دیندے نے کہ دنیا دے اندر کس قدر ظلم کر سکنا ہے، ایک وقت تسی میرے سامنے پیش ہونا ہے۔ آئیے بات میں فلسطین اور مسجد اقصی دی کر رہا سا۔ فلسطین دے اندر جس وقت 1948 دے اندر اسرائیل دی ریاست نو قائم کیتا، دوسری جنگ عظیم تو بعد ہولوکاسٹ دے اندر جس وقت جرمنی دا ہٹلر انہیں یہودیاں نو قتل کر کے نسل کشی کر کے انہاں نو ختم کر دیتا اور چاند یہودی باقی رہ گئے، اس وقت دی پوری کائنات دے اندر لوگاں نے شور شرابہ ڈالیا، تاریخ دیاں کتاباں دے اندر بات نقل ہے، لوگاں نے ہٹلر نو برا پلا کہا کہ تو اس قدر لوگاں تے ظلم کیتا، انہاں نو قتل کر دیتا، انہاں دی نسل کشی کر دیتے۔ ایک جہاز دے اندر تھوڑے جے یہودی بچے اور ہٹلر نے بات کہی سے کہ دنیا دے سامنے یہ تھوڑے جے یہودی اس واسطے زندہ چھڑ کے جا رہے ہیں تاکہ لوگاں نو پتا چل جائے کہ میں انہا یہودیاں نو کیوں قتل کرنا چاہنا سا۔ جدوں کسے ملک نے انہا چند یہودیاں نو پناہ نہ دیتے کہ فلسطینی لوگاں نے انہا نو پناہ دیتے، اور 1948 دے اندر 18 مئی 1948 دے اندر اسرائیل دی ریاست نو قائم کیتا۔ 1915 دے اندر یہودیاں دی اس ریاست دے متعلق انہا یہودیاں نے پراپوگنڈا شروع کر دیتا۔ جنوری 1915 دے اندر لبرل پارٹی دے سیاستدان ہربرٹ سیموئل نے اپنا خفیہ میمو دا فیوچر آف فلسطین تیار کر کے یہودیاں واسطے ایک پلان تیار کر کے رکھ دیتا، اور جدوں ہٹلر نو اس بات دا پتا چل دائے انہیں تاریخ دیاں کتاباں دے اندر نقل ہے 60 لاکھ تو زیادہ یہودیاں نو اس کائنات دے اندر قتل کر دیتا۔ 60 لاکھ یہودی ہٹلر نے قتل کیتا، اور بیت المقدس اس تو قبل جرائے حضرت عمر فاروق نے
بیت المقدس نو فتح کیتا. بیت المقدس مسجد اقصی جیڑی ہے اس سے اکثر جیڑا ہے مسلمانہ دی حکومت رہی. اگرچہ صلیبی جنگاں ہوندیاں رہی ہیں, کچھ وقت کافراں دے قبضہ دے اندر بیت المقدس رہا, وقت دے نال نال اور سلطنت عثمانیہ انہاں دی حکومت دے اندر مسلمانہ دے کول مسجد اقصی رہی. اس وقت موجودہ مسجد اقصی دا جڑا معاملات نے جڑے انتظامات نے مسلمانہ دے کول ہے, لیکن مسجد اقصی دا بالکل تھوڑا جا حصہ جڑا ہے وہ مسلمانہ دے کول ہے, اور باقی حصے تے جڑے یہودی قابض نے. جدوں انہاں دا دل چاہندا ہے مسجد اقصی تے حملہ کر دے نے, مسجد اقصی دی حرمت نو پامال کر دے نے, لیکن موجودہ وقت دے اندر فلسطینی اور خصوصاً غزہ دی پٹی اس سے حملہ کر کے مسلمانہ تے ظلم و زیادتی نو کیتا جا رہا ہے. تھوڑی جی مسجد اقصی دے حوالے دے نال تاریخی گفتگو نو ذکر کرنا چاہنا کہ اس یہودیاں دا مسجد اقصی دے نال کیوں دشمنی ہے, کیوں اس کو شہید کرنا چاہتے ہیں. ویسے تے قیامت دی علامات دے اندروں مسجد اقصی نو قرب قیامت شہید کر دیتا جائے گا. مسجد اقصی جڑی ہے اس وقت بالکل اپنی اونا بنیاداں تے موجود ہے جڑی حضرت سلیمان علیہ السلام نے جنہ دے کولوں تعمیر کروائی سی. تصاویر دے اندر جڑا سنہری گولڈن کلر دا گنبد دکھایا جاندا ہے جنوں قبۃ الصخرا کہا جاندا ہے, یہ او مقام ہے جڑا مقام یہودیاں دے نزدیک بڑا ہی معتبر ہے. اور مسلمان اس مقام نو کیوں معتبر جاندے نے؟ اس قبۃ الصخرا دے اندر ایک بہت بڑا پتھر موجود ہے جس پتھر تو میرے محبوب پیغمبر معراج دی رات آسمانہ دی طرف گئے, اور یہودی اس پتھر نو اس واسطے معتبر سمجھدے نے. وہ سمجھدے نے کہ اس پتھر دے نیچے تابوت سکینہ موجود ہے. تابوت سکینہ جس کا تذکرہ اللہ رب العالمین نے سورۃ البقرہ آیت نمبر 248 کے اندر بھی اللہ نے ذکر فرمایا. اللہ خالق کائنات اعلان فرما دینے وقال لهم نبيهم ان آیت ملکہ ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ ان فی ذالک لآیۃ لکم ان کنتم مؤمنین. اللہ پاک فرماندے نے ان نبیاں دی نشانی ہے جڑا نبی بادشاہت دے اندر ہوندا اللہ پاک تابوت سکینہ اس نو عطا فرما دیندے. ایک صندوق بعض کہندے نے سونے دا ہے, بعض کہندے نے مختلف دھاتاں دے نال بنیا ہے. اے تابوت سکینہ اللہ پاک دی طرف عطا کیتا گیا. اس تابوت سکینہ دے اندر حضرت موسیٰ اور حضرت ہارون دی باقیات موجود نے. حضرت موسیٰ دا عصا موجود ہے, دیگر جڑیاں انہاں دے نوادرات نے اس تابوت سکینہ دے اندر موجود سن. اور بنی اسرائیل دے کول اے تابوت ہویا کردا جس جگہ تے جنگ ہوندی اپنے نال لے جاندے, اللہ پاک دی برکت نازل ہوندی. حالانکہ یہ تابوت سکینہ ہے خود اس دی کوئی اہمیت دا حامل نہیں, لیکن اللہ دی طرفوں برکت عطا کر دیتی جاندی, اور جس دے کول اے ہوندا اس کو نبی منیا جاندا. یہودی آج بھی سمجھ دینے کہ اے تابوت سکینہ اس پتھر دے نیچے موجود ہے, اسی اس پتھر نو اکھاڑ کے اس دے نیچے تابوت سکینہ نکال کے پوری کائنات تے ساڈی حکومت ہوئے گی. اور دوسرے نمبر تے حضرت سلیمان علیہ السلام دا محل جس نو ہیکل سلیمانی کیا جاندا ہے, اور یہود سمجھ دینے ہیکل سلیمانی جڑا سلیمان علیہ السلام دا محل ہے جس دا انہاں نے نقشہ بھی تیار کر لیا ہے,
اسے نقشے تے جڑا حضرت سلیمان علیہ السلام دا محل سی اسے نقشے تے مسجد اقصی دی جگہ تے دوبارہ تعمیر کرن گے۔ اور انہاں دا عقیدہ ہے کہ قرب قیامت اس محل دے اندر دجال آئے گا اور ساری حفاظت کرے گا، جس طرح میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ پاک نے کائنات کے اندر دو مسیح نازل فرمائے۔ ایک مسیح حضرت عیسیٰ علیہ السلام، جس طرح اللہ پاک نے قرآن پاک کے اندر اعلان فرمایا مسیح عیسیٰ بن مریم، حضرت عیسیٰ علیہ السلام نو مسیح دا لقب دیتا۔ اور دوسرے نمبر تے مسیح الدجال حدیث کے اندر لفظ آندے نے، آقا علیہ السلام فرماندے نے کہ مسیح الدجال قرب قیامت آئے گا اور دجال دا فتنہ اتنا سخت ہوئے گا کہ اے دے فتنے دے کولوں بچنا بڑا مشکل ہوئے گا۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے دے کول اپنی جنت بھی ہوئے گی، جہنم بھی ہوئے گی۔ جڑا اس نو خدا منے گا اس نو چھوڑ دے گا، جڑا اس نو ٹھکرائے گا اس نو قتل کر کے اپنی جہنم دے اندر پھینک دے گا۔ حقیقت دے اندر جیدی جہنم ہے، اللہ دے ہاں جنت ہے۔ اور آقا علیہ السلام نے فرمایا ایک آنکھ تو کانا ہوئے گا، اللہ رب العالمین دی ذات کانی نہیں ہے۔ آقا فرمان دے نے دجال کانا ہوئے گا، اے دے متھے دے اتے واضح کافر کاف فا اور را لکھیا ہوئے گا، ہر ایمان والا پہچان لے گا، فتنے عروج تے ہوں گے۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سے واسطے اعلان فرمایا، آقا فرماندے نے جیڑا بندہ جمعہ والے دن سورۃ الکہف دی تلاوت کرے گا، اللہ پاک اس بندے نو دجال دے فتنے تو محفوظ فرما دیں گے۔ پھر آقا علیہ السلام نے فرمایا جیڑا سورۃ الکہف دیاں پہلیاں 10 آیتاں آخری 10 آیتاں نو یاد کر لے گا، اللہ پاک اس نو دجال دے فتنے تو محفوظ فرما دیں گے۔ آئیے جس بات نو میں عرض کر رہا ہوں، آقا علیہ السلام نے فرمایا، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دینے، صحیح مسلم دے اندر روایت نکلے، آقا فرما دینے یتبع الدجال من یہود ازبہان 70,000 علیہم، آقا فرماندے نے ازبہان دے 70,000 یہودی دجال دا ساتھ دیں گے۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے اللہ پاک دے پیارے حبیب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے انی لا انذرکم کموہ وما من نبی الا انذرہ قوما ہو لقد انذر نوح قومہ ولکنی اقول لکم فیہ۔ آقا علیہ السلام فرمان دینے اے میری قوم دے لوگو تانو میں دجال دے فتنے تو ڈران والا۔ آقا علیہ السلام فرمان دینے جتنے نبی اللہ پاک نے اس کائنات تے نبی بنا کے مبعوث فرمائے، جنہاں نو اللہ پاک نے اس کائنات تے مبعوث فرمایا، کوئی نبی کسی قوم دی طرف آیا، کوئی نبی ایک قبیلے دی طرف آیا، کوئی نبی خاص لوگاں دی طرف آیا، ہر نبی نے آ کے اپنی قوم نو دجال دے فتنے تو ڈرایا۔ لیکن آقا علیہ السلام فرمان دینے اے میری امت دے لوگو، اے میرے صحابہ، میں بھی تانو دجال دے فتنے تو ڈران والا بن کے آیا۔ دجال دے فتنہ اتنا آسان نہیں، بڑے بڑے ایمان والے انہاں دا ایمان ڈول جائے گا۔ اس واسطے آقا علیہ السلام نے حضرت عبداللہ بن عباس فرما دینے محبوب پیغمبر چند دعاواں اس طرح یاد کروان دے جس طرح قرآن دیاں آیتاں ہویا کر دیاں، انہاں دے اندروں ایک دعا اللہم
انی اعوذ بک من فتنۃ المسیح الدجال، اے اللہ دجال دے فتنے دے کولوں تیرے کولوں پناہ مانگنا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے کثرت دے نال اس دعا نو پڑھن دا حکم دیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یہود دا اے ذہن ہے کہ مسجد اقصی دے اندر دجال آ جائے گا۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، مسند احمد دے اندر روایت نہ کرے، لا یاتی اربعۃ مساجدا، دجال 4 جگہ تے نہیں جا سکدا، 4 مسجداں دے اندر نہیں جا سکدا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فذکر المسجد الحرام، دجال مسجد حرام دے اندر نہیں جا سکدا، والمسجد الاقصی، آقا فرماندے نے دجال مسجد اقصی دے اندر نہیں جا سکدا، والطور، دجال طور پہاڑ تے نہیں جا سکدا، والمدینہ، تو دجال مدینے دے اندر نہیں جا سکدا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بیت المقدس دے اندر دجال نہیں جا سکدا۔ آئیے جس بات کو میں عرض کرنا چاہنا، یہود مسجد اقصی نو کیوں شہید کرنا چاہندے نے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ یہود جتنی بھی کوشش کر لیں گے، اللہ پاک نے انہاں دے مقدر دے اندر تباہی رکھ دیتی ہے۔ اللہ دے ہاں بڑے برگزیدہ بندے سن اور سمجھتے سن ساڈے تو معتبر کائنات دے اندر کوئی شخص نہیں، لیکن جس وقت اللہ دی نافرمانی کی تھی، اللہ پاک نے انہاں نو ددگار دیتا، کائنات دے سب تو برے لوگ قرار دیتا۔ اور ہائیکل سلیمانی جیڑا حضرت سلیمان دا محل سی، بخت نصر بادشاہ اس نے 586 قبل مسیح دے اندر اس ہائیکل سلیمان نو توڑ دیتا، ختم کر دیتا۔ اس دی باہرلی دیوار جیڑی موجود ہے، جنوں مسلمان دیوار براق بھی کہندے، اس جگہ تے جتھے میرے محبوب پیغمبر نے مسجد اقصی دے اندر اپنے براق نو مسجد اقصی دی دیوار دے نال بنیا، وہ دیوار آج بھی موجود ہے، جنوں مسلمان دیوار براق اور یہودی دیوار گریا کہندے نے، اور یہ سمجھ لینے کہ وہی بنیاد ہے کہ جس بنیاد تے ہائیکل سلیمانی نو دوبارہ تعمیر کیتا جاندا ہے، اور کائنات دے سارے یہودی اس دیوار دے سامنے آ کے روندے نے، اپنی خواہشاں، اپنی ضروریات، اپنی تمنا ایک کاغذ سے لکھ کے اس دیوار دے اندر ٹنگ دیندے نے، اور یہ سامنے آ کے روندے نے۔ اس دیوار تے چڑھنا انہاں واسطے اپنے آپ نو حرام سمجھدے نے، اور ایسے جگہ تے مسجد اقصی نو شہید کر کے ہائیکل سلیمانی نو تعمیر کرنا چاہندے، لیکن اس جگہ تے دجال نہیں آ سکدا۔ یہودی سمجھدے نے کہ اس جگہ تے ہائیکل سلیمانی تعمیر کیتا جائے گا، دجال آئے گا، ساری حفاظت کرے گا، سانو پوری دنیا دے اندر حکومت دلائے گا، لیکن میرے محبوب پیغمبر نے فرمایا فَيَطْلُبُهُ حَتَّى يُدْرِكُهُ بِبَابِ لُدٍّ فَيَقْتُلْ۔ حضرت عیسیٰ علیہ السلام دجال دا پیچھا کریں گے اور باب لد تے جا کے دجال نو قتل کر دیں گے۔ یہ لد فلسطین دا ایک علاقہ ہے جڑا مسجد اقصی تو کافی فاصلے دے اندر ہے۔ آخر دے اندر فلسطین دی تاریخ، مسجد اقصی دی تاریخ مختصر میں تہاڈے سامنے ذکر کی تھی۔ موجودہ حالت دے اندر ساڈا کی حق ہے، ساری ذمہ داری کی ہے کہ اسی فلسطینی مسلمانہ دے نال اپنا قبلہ اول جڑا مقدس مقام ہے ساڈا، اس دی اسی کس طرح حفاظت کر سکنے ہیں؟ اسی جا نہیں سکتے، ساڈے پاسپورٹ تے عبارت لکھی ہے کہ ساڈے پاسپورٹ تے اسرائیل دا ویزا نہیں لگ سکدا، فلسطین دے اندر جان واسطے سانو اسرائیل دا راستہ اختیار کرنا پڑے گا۔ اس جگہ تے میں اپنی ایک ناقص رائے نو ذکر کرنا چاہنا، بہت سارے لوگ اس چیز دی خوشی مناندے نے کہ ساڈے پاسپورٹ تے عبارت لکھی ہے کہ اسی اسرائیل دا ویزا نہیں لگوا سکتے۔ اگر اسی اسرائیل دے اندر نہیں جا سکتے تے پہلے نمبر تے فلسطین دے اندر مسجد اقصی دی حفاظت واسطے جڑا مجاہد جانا چاہتا ہے وہ جا نہیں سکے گا۔ پہلا راستہ مجاہدین دا بند کرتا، یہ نال اسرائیل نو
یہودیاں نو کوئی فرق نہیں پیندا، بلکہ وہ محفوظ نے، انہاں نو پتہ ہے کہ کوئی اسلامی ریاست دے اندروں کوئی مجاہد ساڈے ملک دے اندر نہیں جا سکتا۔ دوسرے نمبر تے ساڈی ذمہ داری کی ہے، اسی مسجد اقصی دے اندر جا کے جہاد نہیں کر سکتے، البتہ پچھلے ایام دے اندر علماء کرام نے متفقہ فتویٰ جاری کیتا ہے کہ اس وقت امت مسلمات جہاد فرض ہو چکے ہیں، فتوے جاری کر دیتے، اور چند یہودیاں دے ایجنٹاں نے اس فتوے دی مخالفت کی تھی۔ لیکن ساڈی اس دور دے اندر موجودہ ذمہ داری یہ ہے کہ اسی انہاں دی تکلیف نو اپنی تکلیف سمجھ کے اللہ دے حضور دعا کریے کہ یا اللہ مسلماناں نو بقا عطا فرما، اے اللہ یہود و نصارہ نو تباہ و برباد فرما، اور ظلم دے خلاف آواز نو بلند کرنا، ہڑتال دی صورت دے اندر، احتجاج دی صورت دے اندر، سوشل میڈیا دے پلیٹ فارم دے حوالے دے نال جس جگہ تے انسان نو موقع ملے بیت المقدس فلسطینی مسلمانہ دے حق دے اندر ہر پلیٹ فارم تے انسان نو آواز اٹھانی چاہیے، اور ہر وقت جیڑا ہے غافل اور مدہوش نہیں رہنا چاہیے، مسلمانہ دے جہاد واسطے ہمیشہ تیار رہنا چاہیے، معاشی طور تے انہاں یہود نو کمزور کرنا چاہیے، جس کے اندر بہترین حل یہ ہے کہ یہود دی پروڈکٹ دا بائیکاٹ کیتا جائے، اگرچہ یہ بات ناممکن ہے کیونکہ ساڑیاں جتنی ادویات نے، جتنی موذی مرض دیا دوائیاں نے ٹوٹل یہودی کمپنیاں دے اندر آندی ہیں، لیکن جس قدر اسی ممکن ہوئے، جس قدر اللہ پاک سانو استطاعت عطا فرمائے، انہاں دی جتنی پروڈکٹ نے انہاں دا بائیکاٹ کرنا چاہیے، اور میرے محبوب پیغمبر تو یہ بات ثابت ہے، آقا علیہ السلام نے یہود دے نال تجارت کرن تو منع فرمایا، انہاں دا بائیکاٹ کرن دا حکم دیتا، جس قدر ممکن ہوئے انہاں دی پروڈکٹ دا بائیکاٹ کیتا جائے، لیکن اس جگہ تے ساڈے کاروباری انڈسٹریل حضرات جڑے نے ایک دوسرے دی پروڈکٹ نو فلاح کرن واسطے، اپنے کاروبار نو بلند کرن واسطے دوسریاں نو یہودیاں دی پروڈکٹ بیان کر کے دس کے اپنی کاروباری صلاحیت نو استعمال کر کے کہ میں اپنی پروڈکٹ نو زیادہ بیچ لواں، اس بات تے تحقیق تسی خود کرنی ہے کہ کیڑی یہودیاں دی پروڈکٹ ہے، کیڑی مسلمانہ دی ہے، یہ نہ ہوئے کہ اسی یہودیاں دی پروڈکٹ دا بائیکاٹ کردیاں اپنی مسلم پروڈکٹ دا بائیکاٹ کر کے اپنا نقصان کر لیے، اسی اپنا ذاتی نقصان نہیں کرنا بلکہ نقصان یہود دی آمدن دا کرنا ہے۔ اس وقت پوری دنیا دے اندر، پوری دنیا دی اکانومی جیڑی ہے وہ یہودیاں دے ہاتھ دے اندر ہے، مسلمانہ دی اکانومی انتہائی کمزور ہے، میڈیا سوشل میڈیا یہودیاں دے قبضے دے اندر ہے، جیڑا بندہ اپنے سوشل میڈیا اکاؤنٹ دے اندروں فلسطین دی حق دے اندر یہود دے خلاف بات کرتا ہے، انہاں دے اکاؤنٹاں نو بلاک کر دیتا جاندا ہے۔ یہ ساریاں چیزاں سامنے مد نظر رکھ دیا ہویا ہر مقام تے ہر جگہ تے اپنی استطاعت دے مطابق مسلمانہ دی مدد کرنی ہے۔ دعا ایک ایسا عمل ہے کہ جڑا اسی تنہائی دے اندر ہر وقت کر سکنے ہیں۔ دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔